اس وقت علماء دے وچوں ہے حسین احمد مدنی دیوبندیاں دا انہیں آکھیا کہ قوم جڑی ہوندی ہے اے وطن نال ہوندی ہے، جے ہندوستان وطن ہی ساڈے کول نہیں رہا تے پھر ایک قوم کس طرح رہاں گے؟ اس وقت علامہ محمد اقبال آپ فرماندے نے او بدبخت قوم جڑی وطن نال نہیں، قوم ہمیشہ دین نال بڑھدی ہے۔ نبی کریم علیہ السلام آپ نے صرف دین اسلام دی کامیابی واسطے، دین اسلام نو سرخرو رکھن واسطے اپنا پیدائشی علاقہ مکہ چھڑ کے مدینہ دی طرف ہجرت فرمائی، اور سرکار نے دسیا کہ میرے نالوں محبوب مکہ جڑا میرا وطن ہے، میرے نالوں محبوب کسے نو اپنا وطن نہیں ہو سکتا، لیکن میں محمد بھی اپنا وطن چھوڑ رہے ہیں تے دین اسلام واسطے چھوڑ رہے ہیں۔ اور علامہ محمد اقبال اس حسین احمد مدنی نو جواب دیندے ہویا کہندے نے او ملا تینو اجے پتہ نہیں سرکار علیہ السلام دی شان دا، سرکار دی عظمت دا نہیں پتہ، تو اگر چاہنا ہے کہ دنیا و آخرت دے اندر کامیابی ملے تو سرکار علیہ السلام آپ دے قدمہ تک آ جا، اگر تو حضور دے قدمہ تک نہیں آندا تے پھر جاہل دا جاہل ہی رہیں گا، تو کوئی بھی عالم بننے واسطے تیار کوئی نہیں۔ یعنی کہ باویں کوئی کتاباں جتنیاں مرضی ڈھیر پڑھ لے، جنی دیر تک وہ دی رسائی حضور دے قدمہ پاکاں تک نہیں ہے اتنی دیر تک وہ بندہ عالم بھی عالم ہو کے بھی جاہل ہے۔ اگر حضور دے قدمہ تک وہ دی رسائی ہے تو پھر ہمیں تھوڑا ہی پڑھیا کیوں نہ ہوئے، پھر ساڑھے واسطے غازی علم الدین بھی سردہ تاج بن جاتا ہے۔ اس وقت مجدد الفسانی علیہ رحمہ آپ نے جناب جہانگیر بادشاہ دے سامنے آنکھیا ملت ما جگت جدا گاناست کہ میرا طریقہ کار روحی ہے جڑا سرکار نے ساڑھے تک پہنچایا ہے۔ مسلمانوں فیضی تے ابو الفضل جڑے نام نہاد ملا نے، جڑے اپنے آپ نو عالم کہلوان والے نے، جمیں آج دے دور دے اندر بھی تھانو جناب دو نمبر عالم ملن گے، اپنے آپ نو عالم تے صوفیاں کھڑ گے، لیکن سرکار دی ذات دے بارے تنقیس لوکاں دے سامنے بیان کرن گے۔ ایسے لوگ بھی ملن گے جڑے دین اسلام دی مخالفت بھی کرن گے، اپنے آپ نو دین دا بڑا وڈا ٹھیکیدار تے مبلغ کہہ کے لوگاں دے سامنے پیش کرن گے۔ آج ایسے لوگ بھی ملن گے جڑے دین نو سمجھ دے بھی کوئی نہیں، اپنے آپ نو بڑا وڈا مفتی تے علامہ فہامہ نال لکھوان والے نے، لیکن یاد رکھو حقیقت دے اندر عالم ہووے جڑا سرکار تک رسائی رکھن والا ہے، جڑا حضور دے در دا سچا غلام تے نوکر اور کمی ہے۔ اس وقت جناب مجدد الفسانی علیہ رحمہ آپ دے بارے انہاں دو نام نہاد ملا نے جناب جہانگیر بادشاہ دے کان بھرنے شروع کر دیتے ہیں کہ اے جڑا مجدد الفسانی ہے احمد سرہندی ہے، اے دین اکبری دی مخالفت کرن والا ہے، اے دین اکبری دے خلاف چلن والا ہے، تھاڑے باپ دے دین دی مخالفت کرن والا ہے۔ اگر جہانگیر تو چاہنا ہے کہ اس دین نو بچایا جائے، دین اکبری نو بچایا جائے، پھر اس بندے دا کچھ کر لے۔ انہیں آکھیا میں ویکھنا چاہنا کہ کس قدر دین اکبری دی مخالفت کرن والا ہے، انج کرو انہوں بلایا جائے، میں ویکھنا چاہنا جویں سارے آن کے سجدہ تعظیمی کر دینے، اے احمد سرہندی بھی سجدہ تعظیمی کر دیں کہ نہیں کردہ، انج کرو میرے سامنے میرے تخت دے سامنے کلماری بنائی جائے چھوٹی نہیں، تاکہ جڑا بھی بندہ گزرے او دا سر جھک جائے، سر جھکا کے گزرے، اور اسی نعرہ مار دیاں گے احمد سرہندی نے اپنا سر جھکا دیتا۔ مسلمانوں میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اتقوا فراست المؤمن، مومن دی نگاہ تو بچو، فَإِنَّهُ يَنظُرُ بِنُورِ اللَّهِ، اے اپنی اکھاں نال نہیں ویکھدا، اللہ نے نور عطا فرمایا ہوندا ہے، اللہ دے عطا کردہ نور نال ویکھدا ہے۔ شیخ احمد سرہندی آپ نو پیغام ملیا، جہانگیر بادشاہ بیٹھا ہویا ہے، لوگ انتظار کر رہے ہیں، شیخ احمد سرہندی اپنا سر جھکا کے گزرے گا، لیکن اللہ دے ولی نو خبر ہو گئی، یہ سارا پراپوگنڈا کر کے بیٹھے ہوئے ہیں۔ شیخ احمد سرہندی آپ نے سب تو پہلے اپنے قدم داخل فرمائے۔ سب تو پہلے اے کھڑکی بنی ہے چھوٹی جی، پروگرام اور پلان یہ ہے کہ جڑا بندہ گزرے گا بندے پہلے تیار کر کے بٹھائے نے بھی، جدو احمد سرہندی اپنا سیر کڈے نا تے تسی تاڑیاں مار دینی، تسی رولا پا دینا، باقی ساڈا کام اسی چک دینا بھی اے بندہ ہار گئے نے، واقعی دین اکبری نو تسلیم کر لے، لیکن اللہ دا ولی ویکھدا تے حضور دے اللہ دے عطا کردہ نور نال ویکھدا ہے۔ فرمایا او دی نظر تو بچو۔ آپ نے اس چیز دی خبر ہو گئی، آپ نے کی کیتا، اپنا سار پہلے نہیں گزاریا، جدو آپ آئے نا آپ نے پہلے اپنا پیر اگے رکھیا تے سیر انج سیدھا رکھیا اونچا،
تے بلکہ آپ نے اپنا قدم انج کہہ لو کہ جوتا دکھایا اس جہانگیر بادشاہ نو کہ جس دین اکبری دی تو پوجا کرن والا ہے، اے ہندوستان دے اندر جس دین نو پروموٹ کرن والا ہے، میں مجدد الفسانی شاہ احمد سرہندی میرا یہ عقیدہ ہے کہ جڑے دین اکبری نو تو من رہے ہیں میں انہوں جوتے دی نوک تے رکھنا۔ اقبال بولیا، اقبال علامہ محمد اقبال فرماندے نے گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے، سبحان اللہ پکارو، گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے، جس کے نفس کرم سے ہے گرمی احرار، وہ ہند میں سرمایہ ملت کا نگہبان، اللہ نے پر وقت کیا جس کو خبردار، وہ ہند میں سرمایہ ملت کا نگہبان، اللہ نے بر وقت کیا جس کو خبردار۔ اور اقبال فرمانے نے حاضر ہوا میں شاہ مجدد کی لحد پر، جدوں وصال ہو گیا مجدد پاک دا، اقبال پہنچیا شیخ احمد سرہندی آپ دی قبر مبارک دے ہوتے، اور اقبال کہندے نے حاضر ہوا میں شاہ مجدد کی لحد پر، وہ خاک کے ہے زیر فلک مطلع انوار، وہ خاک کے ہے زیر فلک مطلع انوار، وہ ہند میں سرمایہ ملت کا نگہبان، اللہ نے بر وقت کیا جس کو خبردار۔ جہانگیر دی اتنی تذلیل ہوئی، انہیں آنکھیں کروئے جڑا دیری میری مخالفت دے اندر آن کے کھڑے ہو گیا ہے، آج تک کسی دی جرت نہیں ہوئی کہ کوئی آگ کے دین اکبری دی مخالفت کرے، لیکن شیخ احمد سرہندی ایسا بندہ ہے جنہیں آن کے دین اکبری دی مخالفت کرنا شروع کر دیتی ہیں۔ میری بڑی تذلیل ہوئی، جڑے نام نہاد ملا نال لگے ہوئے نے، انہیں آنکھیں کرو انہوں قید دے اندر ڈال دے ہو۔ مسلمان نے شروع تو طریقہ رہا ہے، اگر کوئی سچ بولنے والا جھوٹے بندے دی مخالفت دے اندر کھڑے ہو جائے، اگر دلیلاں دے نال جواب نہ ملے پھر وہ تے ظلم کیتا جاندا ہے، پھر انہوں ماریا جاندا ہے۔ امام محمد رضا دا دور اٹھا کے دیکھو، جدوں لوکاں نے علماء نے دین اسلام تے پیرا دیتا، مسلمانوں کسے نو کالے پانیاں دی صدا دیتی جا رہی ہے، بہت سارے علماء نو پکڑ کے پھانسی چڑھایا جا رہا ہے، دلی دے چاندنی چوک دے اندر مسلمانوں نو پھانسی دیتی جا رہی ہے، 8 دن مسلمانوں دیاں لاشاں دلی دی چاندنی چوک دے اندر لٹک رہی نے، تاکہ لوگ انہاں وال ویکھ کے عبرت دا نشان حاصل کرن، انہاں نو عبرت دا نشان بنایا جائے، عبرت حاصل کرن، کوئی بھی حکومت دے خلاف کھڑا ہون واسطے تیار نہ ہوے۔ مسلمانوں جڑے لوگ حق نو پہچانن والے نے، انہاں نو اپنی جاناں دی پرواہ کوئی نہیں۔ جدوں اعلان ہویا احمد سرہندی نو جیل دے اندر ڈالیا جائے، احمد سرہندی اللہ دا شکر ادا کردے ہویا کہندے نے، اے سونیا ربا اگر آزاد رکھیا تے دین اسلام واسطے رکھیا ہے، یا اللہ اگر جیل دے اندر پیا بھیجنا ہے، میں حضرت یوسف دی سنت نو ادا کراں گا، جیل دے اندر بھی دین اسلام دا پرچار کراں گا۔ 2 سال گزارے جیل دے اندر، کتنے سال؟ 2 سال۔ تے جدو جیل شیخ احمد سرہندی گئے نے، اتھے کوئی تے چورے کوئی ڈاکویں، ہزاراں لوگ نے قید دے اندر، آپ نے انہوں نے بلایا، بلکہ جدو اذان دا ٹائم ہوتا سی نہ خود ہی کھڑے ہونا تے اللہ اکبر اذان پڑھنا شروع کر دے، وہ نہ قیدیاں نو بھی کہنا آ جاؤ بھئی جماعت کروائی، نماز پڑھیے، وہ آج کچھ رنگ کل کچھ اور رنگ۔ وہ لوگ جڑے چور سن توبہ کر کے چوری تو، جڑے غیر مسلم سن انہوں نے آکھیا بھئی یہ تے دین ہی بڑا پیارا ہے، اسی کلمہ پڑھ لینے۔ ہزاراں لوگ 2 سال گزرے، لیکن وہ سارے دے سارے قیدی شیخ احمد سرہندی آپ دے ہاتھ تے بیعت ہو گئے۔ انہاں وچوں کچھ ایسے بھی سن کے جنہاں نو جیل وچ رہ کے آپ نے اللہ دا ولی بنایا، اللہ دے نال جنہاں دی لو لگوائی،
وہ ہویا کہ مالک دا کرنا جہانگیر بیمار ہویا علاج کوئی نہ ملے کسے آکھیا کہ بھی اگر تو چاہنا ہے نا تو اس بندے کو دعا کروا جنہوں جیڑے چ رکھے ہے یہ لکریم انتظامات پیدا فرمان نا انہیں آکھیا جی میں آزاد کر دینا آ کے پیغام دیتا جیل دے خادم نیک نے کہ بھی تانوں بادشاہ صاحب آزادی دا پروانہ تواڈے واسطے جاری کر دین تے آپ نے سمجھ لیا کہ یہ بہترین موقع ہے دین اسلام نو فائدہ پہنچان دا آپ نے فرمایا اگر چاہنا ہے کہ میں آزاد ہو جاواں میں آ کے دے واسطے دعا کراں تے پھر انج کر جنیاں مسجداں مسمار کروائیاں نے جنیاں مسجداں تو گرائیاں نے وہ حکومتی خرچے دے نال دوبارہ تعمیر کروا مسجداں گرا کے جتھے بت خانے بنائے نے انہاں بت خانیاں نو ختم کر اتھے اللہ دے گھر بنائے جان تے وڈی سٹ اپنے لائی فرمایا کہ جتھے تیرا تخت و تاج بنیا ہویا ہے جتھے تو بہنا ہے روزانہ لوگ آندے نے تینوں سجدے کردے نے اے دے گوانڈ وچ وڈا سارا اللہ دا گھر بنا تاکہ لوگ آ کے اللہ نو سجدہ کرن پتہ لگے تو جھوٹا ہے اللہ دا دین سچا ہے دین دے اس طرح کام ہوئے نے فرمایا کہ اپنے گوانڈ وچ اپنے ہمسائی دی وڈی ساری مسجد بنا تے اپنا سجدہ جڑا تو کرانا ہے ختم کر لوگ اوتھے جا کے اللہ نو سجدہ کرن جڑی گاں دا پیشاب پین والےاں نو پروٹوکول تو دیتا ہے نا کہ بھی گائے دی گردن تے چھری نہ چلائی جائے ختم کر حلال جانور جدو اسلام نے حلال قرار دیتے تو کون ہونا ہے بھی انہاں نو حرام قرار دیویں حلال قرار دے اے ہندو مسلم اے جڑے رشتہ داریاں تو کروا رہے ہیں ہندو مسلم سکھ عیسائی انہاں ساریاں دیاں ختم کر کیونکہ دین اسلام الگ دین ہے باقی ادیان الگ نے اور ماں بہن بیٹی دا جڑا تو آزادی بالکل جاری کر دیتی کہ کوئی بھی بیٹی سر تے چادر لے کے یا کپڑا لے کے بازار وچ نہیں آئے گی اے پابندی ختم کر انہیں آکھیا میری کسی طرح جان بچ جائے مینوں یہ بھی منظور ہے میری کیونکہ بندے دی جدو جان تے بنی ہوئی بندہ کہندا ساری جائیداد بھی چلی جائے میری کسی طرح جان بچے مینوں یہ منظور ہے تے آج بارہ فرماندے نے کہ چلو بھائی سانو کوئی اعتراض نہیں اگر یہ سارے معاملات ہو جاندے تے اسی باہر آن واسطے تیار آپ آ رہے تے کلے نہیں آ رہے ہزاراں دی تعداد وچ لوگ نال نے وہ کہن لگا کہ بھی تانوں کلے نو آزادی دیتی ہے جڑے ہزاراں قیدی نال نے انہاں نو تے آزادی کوئی نہیں کیونکہ انہاں وچوں کوئی چور ہے کوئی ڈاکو ہے کوئی ظالم ہے کوئی کسی طرح دا ظلم کر کے آیا کوئی کسی طرح دا ظلم کر کے آیا اس وقت اللہ دا ولی بولے اللہ اکبر اقبال نے بھی اس جگہ تے ترجمانی فرمائی یہ تھے اختتام کریں گے اقبال بھی بولے شیخ احمد سرہندیاں فرمانے نے اے خبردار دوبارہ زبان تے جملہ نہ لے کے آئی کہ انہاں وچوں کوئی چور ہے کوئی ڈاکو میں کوئی ظالم ہے کوئی فلاں ظلم کر کے آیا فلاں ظلم کر کے آیا نا اے چور ڈاکو ظالم پہلے سن جدو میری قربت چنے رہنا شروع کیتا ہے ایک کچھ تے توبہ کر گئے نے کوئی دین اسلام قبول کر گئے نے کئیاں نو میں اللہ دا ولی بنا چھڑیا اگر کوئی بندہ دین دا کام کرن والا ہوئے یہی لوگ جڑے جیل دے اندر شیخ احمد سرہندی نے تربیت کر کے جنہاں نو تیار کیتا انہاں نو مختلف ملکان دے اندر مختلف شہران دے اندر مختلف پنڈان دے اندر بھیجیا کہ جاؤ دین اسلام دی تبلیغ کرو اگر کوئی تربیت کرن والا ہوئے تے کھوٹے سکے بھی چل جاندے تیار کر کے بھیجیا اور پھر آپ جدوں باہر آئے تے آپ نے اس وقت او دے واسطے دعا کی تھی اللہ نے شفا عطا فرمائی فرمایا کہ رو کے اپنے واسطے خود دعا کر وہ کہنے لگا میں تے رونا ہی نہیں آندا فرمایا شکل ہی رونے والی بنا رونے والی شکل جس وقت بنی تے اللہ نے دل موم فرمایا اکھاں چوں آنسو نکلے اللہ دی طرفوں شفا دا می ورسنا شروع ہو گیا ادھا ہی بیٹا جی دا نام خرم شاہ جہاں جنہوں دے نام تو لوگ جنہوں یاد کر دیں ایک دن نہ دوڑدا کیونکہ ہن ہر پاک سے آزانہ دیاں آوازاں آ رہی ہیں دین اسلام دا پرچار ہو رہا ہے کوئی روک نہیں مسلمانوں نو ماریا نہیں جا رہا کیونکہ مجدد الفسانی آپ نے اپنی جان دی پرواہ نہ کر دے قربانی جو پیش فرمائی ادھا بیٹا ہن ای جناب حضرت مجدد الفسانی آپ دا بڑا فین ہویا اور ادھا بیٹا جی دا نام خرم ہے جنہوں شاہ جہاں دے نام تو یاد کیتا جاندے ایک دن جوانی دی جدو عمر تک پہنچے نا تے دوڑدا آیا تے کہنے لگا حضور احمد سرہندی شیخ صاحب تسی سانو جدو دیکھو دین اسلام دیاں باتاں سکھاندے ہو میں تواڈے کول آنا مینوں دین اسلام دیاں گلاں دس دے کدی کوئی اپنے ہاتھ چک کے ساڈے واسطے دعا ہی کر چھڈو دعا کر دے آپ فرماندے نے جو میری اکھ دیکھ رہی ہو تو نہیں دیکھ رہا
میں یہ دیکھ رہا کہ آن والا وقت تیرا ہے, تینوں اللہ تاج اور تخت عطا فرمائے گا. تینوں دین اس واسطے سکھلا رہے ہیں کہ آن والے وقت دے اندر تو دین اسلام دے اوتے صحیح معنی چ پیرا دے گا. اور اسی طرح ہی ہویا او خرم بیٹا جہانگیر بادشاہ دا جنوں شاہ جہاں دے نام تو یاد کیتا جاندا ہے, جدوں او دے واسطے عالی شان ہزاراں لکھاں دا او تخت بچھا کے او دا جدوں استقبال کیتا گیا نا, تخت تے بٹھایا جان لگا, لکھاں روپے لگے سن اس وقت دے تخت دے اوتے. انہیں آکھیا کہ انج کرو میرے واسطے پانی لوٹے دے اندر لے کے آؤ, ایک مصلا لے کے آؤ. تے پانی جس وقت آیا تے اس تخت دے اوتے وضو کرنا شروع کر دیتا. وہ بڑھائی جنہیں وہ بنایا سیگا وہ کہنے لگا حضور مینوں پتہ ہے دی ویلیو کی ہے, اگر انہوں پانی لگا تے اے خراب ہو سکتا. فرمایا تیرا کام سی بنانا, استعمال اسی کرنا جی میں ساڈا دل کرے گا اسی استعمال کرا گے. نماز پڑھی, لوگاں نے پوچھا حضور ایک کوئی ظہر دی نماز دا وقت نہیں, عصر دی نماز دا وقت نہیں, نہ ہی کسی اور نماز, تسی کیڑی نماز ادا کر رہے ہو؟ او شاہ جہاں بادشاہ خرم نامی کہنے لگا مل پتہ ہے کسی نماز دا وقت نہیں, لیکن میں شکرانے دے 2 نفل اللہ دی بارگاہ چ ادا کیتے نے. جدوں میں تخت دے اوتے آ کے بیٹھے ہاں اس وقت مینوں فرعون دا تخت یاد آیا. فرعون نو اللہ نے جدوں حکمرانی عطا کیتی انہیں آکھیا لوگو انا ربکم الاعلی, سارے آکھو کہ میں بہترین رب ہاں, بڑا رب ہاں. میں اپنے آپ نو جھکا کے سر سجدے دے اندر رکھ کے اے لوکاں نو پیغام دیتا کہ انا ربکم الاعلی نہیں, سبحان ربی الاعلی, او خالق ہے جڑا سب تو بڑا رب پالنہار ہے. سبحان ربی الاعلی, او پاک رب جی دے واسطے ساریاں تعریفاں. اور پھر اسی نسل دے وچوں اگے بادشاہ اورنگزیب عالمگیر آیا. اینا دی مہربانی سی, پیچھے تربیت جا کسی اور نے لگائی, شیخ احمد سرہندی نے لگائی. اگے جو اینا دی نسل دے وچ اورنگزیب عالمگیر آیا تے او پھر عام بادشاہ نہیں بنیا بلکہ حافظ قرآن بنیا. قرآن او دے سینے وچ اتریا, لیکن بزرگاں دی محنت دی وجہ تو سی. تے آج اگر پاکستان اور ہندوستان دے اندر اے چھوٹ سانو حاصل ہے نا کہ اسی پکھیاں تھلے بیٹھ کے خوبصورت مساجد دے وچ اللہ دا ذکر کر رہے ہیں تو انہاں بزرگاں دی مرہون منت سے.